قسم رب دی نبی دینا تو بک جاندے نے دیوانے قسم رب دی نبی دینا تو بک جاندے نے بولن گے دیوانے قسم رب دی نبی دینا تو بک جاندے نے دیوانے کچھ بھی کو نہیں رکھ دے کچھ بھی کو نہیں رکھ دے اے سب کچھ بار دے دے دیوانے جو بھی منگ دے شہ افراد نے دیوانے جو بھی منگ دے شہ افراد جدوں اے بے وفا دنیا مینو اکھیاں بکھاؤندی ہے جدوں اے بے وفا دنیا مینو اکھیاں بکھاؤندی ہے دلا سے پیار دے مینو دلا سے پیار دے مینو میرے غم خار دے دے دیوانے جو بھی منگ دینے شہ افراد دے دینے دیوانے جو بھی منگ دینے شہ افراد دے دینے دیوانے جو بھی منگ دینے شہ افراد نے کرم کر دے جس ویلے کرم کر دے جس ویلے نسلا تار دے دینے دیوانے جو بھی منگ دینے دے دینے پڑھیے دیوانے جو بھی منگ دینے علی حیدر تے بچیاں دی ملچ پالی تو صدقے جان علی حیدر تے بچیاں اے شیر ذرا شیر بن کے پڑھو شیر بن کے علی حیدر تے بچیاں دی ملچ پالی تو صدقے جان علی حیدر تے بچیاں دی ملچ پالی علی حیدر علی حیدر علی حیدر علی علی مولا کر کے ساتھ کہو علی حیدر تے بچیاں دی ملچ پالی تو صدقے جان علی حیدر تے بچیاں دی ملچ پالی تو صدقے جان علی حیدر تے بچیاں دی ملچ پالی تو صدقے کوئی ایک بار منگدا ہے کوئی ایک بار منگدا ہے او سو سو بار دے دینے دیوانے جو بھی منگ دینے شہ افراد کلندرم بندہ مرتضی علی ہستم علی حیدر تے بچیاں دی ملچ پالی جان علی حیدر تے بچیاں دی ملچ پالی تو صدقے جان کوئی ایک بار
منگتا ہے، کوئی ایک بار منگتا ہے، وہ 100 بار دے دینے دیوانے جو بھی منگتے نے دینے دیوانے جو بھی منگتے نے شہ افراح جڑے لمحے عام روٹین محفل چ بڑی دنیا آتی ہے، پتا تو یا بہت ہی گرمی چ لگتا ہے یا بہت ہی سردی چ لگتا ہے، عاشقاں دا پتا یا بہت ٹھنڈ چ لگتا ہے یا بہت ہی گرمی چ لگتا ہے کہ وضو کرتا کہ نہیں کرتا۔ اور اتنے بیٹھنا جڑے لوگ بکواس کرتے ہیں کہ تسی کی رات نو چپ کر کے عشاء دی نماز جماعت نہ پڑھیا کرو، سو جا کرو، صبح فجر دی جماعت نہ پڑھ لیا کرو، ساری رات دا ثواب ہے تے محفل چ نہ بیٹھے۔ یہ بھی تمہیں میں گل دسنا، محفل چ ہر کوئی نہیں آ سکتا۔ ہن جڑے اجلاس ہوندے نے بڑے بڑے زرداری صاحب نہ وہی بندہ بیٹھ سکتا ہے جیڑا خاص ایم این اے یا ایم پی ایس، اور کسی نو باہر سیکورٹی گارڈ کھڑا ہوندا ہے وہ بڑھن نہیں، کوئی ایڈی جرت بھی نہیں ویسے کرتا، وہ بڑھن کوئی جرت نہیں کرتا۔ تے اسی طرح تسی یہ سوچو کوئی ایک ملک دا بادشاہ ہے تے جنہ دی اسی محفل وچ بیٹھے ہو، دو جہاناں دا بادشاہ ہے، اتھے کوئی عام بندہ آ سکتا ہے؟ سیکورٹی گارڈ ساڈے جڑے رکھے نے وہ نہیں، فرشتے ہی نہیں بنن دے، اتھے وہی آ سکتا ہے جہدے دل چ اللہ دے رسول دی محبت پکی اور سچی محبت ہے، سرکار دی محفل چ وہی آندا ہے۔ تے ماشاءاللہ کئی بزرگ حضرات بھی بیٹھے نے، میں ایک شعر پیش کرنا۔ ہاں جڑے لمحے نبی سرور دے ذکر پاک وچ گزرن، جڑے لمحے نبی سرور دے ذکر پاک دلانو چین دے دینے، دلانو چین دے دینے، تے سینے ٹھار دے دینے، دیوانے جو بھی منگ دینے، شہ افراد دے دینے، دیوانے جو بھی منگ دینے، شہ افراد دے دینے، کرم کر دے نے جس ویلے، کرم کر دے نے جس ویلے، تے نسلہ تار دے دینے، دیوانے جو بھی منگ دینے، شہ۔ اس پورے کلام دا مغز شیر، غلام دا عقیدہ میرا ایمان فاروقی، غلام دا عقیدہ میرا ایمان فاروقی، کمی رہتی نہیں پھر کوئی، کمی رہتی نہیں پھر کوئی، جدو سرکار دے دینے، دیوانے جو بھی منگ دینے، شہ دینے، دیوانے جو، دیوانے جو، دیوانے جو، دیوانے جو، دیوانے جو، دیوانے جو بھی منگ دینے، شہ افراد دے دینے، دیوانے جو بھی منگ دینے، شہ افراد دے